بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد صلوات سارے صاحبان بلند نوازنا نعرہ تکبیر ماشاءاللہ کافی صاحبانوں مل کے جواب دے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مل کے نعرہ حیدری آخری حلالی تک نام حیدر دی گونج ہوئے جنالی امام ہاتھ اچھا کر کے حیدری حسینیت یزیدیت پاک سیدات دشمن تے لعنت کنفذ ملعون تے لعنت حرمل ملعون تے لعنت ابن ملجم ملعون تے لعنت بر محمد وآل محمد بلند صلوات پڑھو خاندان زہرات اللہم اپنے اپنے رزق دی وسعت واسطے ایک بلند ترین صلوات بھیجو آل محمد دی ذات اللہم صلی اللہ محمد اپنے اپنے مرحومین نو ذہن چ رکھ کے بالخصوص سائد بانیان دے جتنے مرحومین دنیا تو چلے گئے انہوں دے بلندی درجات واسطے ایک بلند ترین صلوات بھیجو آل محمد دی ذات اللہم صلی اللہ محمد بندے زیادہ ہو آواز تھوڑی ہے درود کتنا بلند پڑھو امام حسین علیہ السلام دا حرم یاد آ جائے اللہم ماشاءاللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی صلوات ووسیعہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الولین والآخرین برحمت مرتضی صلوات اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم اولنا محمد وآخرنا محمد
وأوسطنا محمد وكلنا محمد صلوات. دعا ہے مالک اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرماوے. مجلس حسین وچ میرا مالک کوئی بیمار ہے تو شفا عطا فرما، کوئی بے اولاد ہے تو مالک حیاتی علی وارث عطا فرما. میرا مالک بانیان مجلس دی توفیقات وچ مزید اضافہ فرما. ائی دی مجلس وچ صبح دی مجلس شروع ہے شام تک جاری راسی. جڑا بندہ جڑے رنگ نال ڈیوٹی کر رہا ہے مالک سارے دی نوکری قبول فرماوے. جتنے دور قریب تو چل کے آئے ہو ماں حسین دی تھانوں کسے کمینے دا محتاج نہ کرے. ہر بندہ ضرور آمین آکھے. میرا مالک اج بی بی دا دن نے جتھے جتھے بی بی دے حصے دی صف وچ رہیے. میرا مالک مومنین دی علماء دی ذاکرین دی محافظت فرما. لکھاں تے کروڑاں دعاواں دی ایک دعا ہے، ایک التجا ہے حجت دورہ ولی الاسر سرکار قائم ظہور اچ. میرا مالک تاجیل عطا فرما. اتنی بلند صلوات پڑھو تمام دعاواں قبول ہو جائیں. اللہم صلی علی محمد. اجازت ہے جی بیان دا آغاز کر دے. بھائی دا حکم ہی وعدہ وفا ہو گیا. جناب دے چہریاں دی زیارت ہو گئی. اجازت ہوئے تو ایک دو جملہ فضیلت دا میں عرض کر دے میں جناب. میں ویکھ رہا سردی دے موسم میں بزرگ زیادہ مجلس وچ بیٹھے بس تھوڑی دعا واسطے میں ایک دو جملے عرض کرنے. دنیا تے کئی بندے آ تو گئے پر چنگے ماں پیو نصیب نہ ہوئے. ایک لمحہ بھی میں تھوڑا ضائع نہیں کیتا نہ ایسے بندیاں چ وقت ضائع کرن دی ضرورت ہوندی. کئی بندے دنیا تے آ گئے پر چنگے ماں پیو نصیب نہ ہوئے. کناں نو چنگے ماں پیو نصیب ہو گئے پر محمد جیسا نبی نہ ملیا. ہر چہرے تے شرائع صاحب میری نگاہ اگلے لفظ سے میں دیکھ سکتا کتنے چہریاں تے رونق آندی ہے. کئی بندے دنیا تے آ بھی گئے چنگے ماں پیو بھی نصیب ہو گئے. محمد جیسا نبی بھی مل گیا پر علی جیسا امام نہ مل سکیا. تواڈی عزت دے تواڈے مقدران دے کیا کہنے. تانوں اللہ نے 1 2 5 7 10 نہیں 12 بے عیب محمد عطا کیتا. بھئی لوگاں دی سمجھ آئی تا ایک نہ آیا. بولو کسے آکھیا نور ہے کسے آکھیا بشر ہے. سر نہ ہلے زبان ہلے تا جملہ پڑھن دا لطف ہے. تواڈی عزت دے کیا کہنے. تو امام 12 عطا ہوئے 12 دے 12 سید. تھوڑے بندے سمجھو ہاتھ کھول کے باڑا ذرا مجلس سے. 12 دے 12 سید 12 دے 12 معصوم. تساں دعا سونی کیتی ہے تو میں بلکہ انج کیوں نہ آکھاں امام 12 تے طریقہ ہکے امام 12 تے سلیقہ امام 12 مصلی زہرا ہکے امام 12 گشتری سلیمان ہکے امام 12 تسبیح مرجان ہکے امام 12 عظمت و گفتار ہکے امام 12 ہاتھ تلوار ذوالفقار ہکے. جڑا بندہ جے تک زبان و زحمت نہیں دے سکیا جملہ ہدیہ پہ کردہ امام 12 سر پہ دستار ہکے. آخری بندے تائی حیدری. میں بانظر شاہ جی ویکھنا چاہنا کتنے ہاتھ ہیں جڑے مولا دی عزت بلند ہو سن تو انہوں نے زیارت کرسا. اللہ درجات بلند کرے. شہید ملت جعفریہ علامہ فاضل حسین علوی صاحب نے اوپر دیوں نے اس تو وڈا مال اسی شیعہ کیڑا کریے امام 12 تو خون ہے کہ بسم اللہ زندگی ہوئے تھوڑی جھولیاں بھر کے جاؤ مولا دی عزت دس. بسم اللہ زندگی ہوئے تھوڑی. سرکار دی حدیث نہیں اول و نام محمد. بولو آخر و نام محمد.
औसतुना मुहम्मद, कुल्लुना मुहम्मद। फरमा रहे हैं साढ़े घर च पहला भी मुहम्मद, आखिरी भी मुहम्मद, दरम्यान वाला भी मुहम्मद, कुल्लुना मुहम्मद, सारे दे सारे मुहम्मद। तुसा पहले जुमले ते दुआ एडी सोहनी कीती है, मिंबर दे गिलाफ ते मेरा हाथ एक जुमला आया ही हुण ज़हन च, इजाजत हो तो सुना देवां जनाब। कोई गल नहीं, बंदे थोड़े मगर अकीदे वाले बोले सन। हजूर दी बारगाह च एक बंदा आ गया ते आखन लगा मौला तुसा इंजू फरमाया है पहला भी मुहम्मद, आखिरी भी, दरम्यान वाला भी, ते मौला तुसी इंच आखो साडा पहला भी अली है। मैंने पता ही थोड़े बंदे बोलना है, मौला तुसी आखो आखिरी भी अली। जुबान हले जी रोटी बादशाह दे दर तो मंग के खांदी है, दूए बंदे दी ना दाद चाहिए ना दुआ चाहिए। मौला तुसी आखो आखिरी भी अली, मौला तुसी आखो दरम्यान वाला भी अली, मौला तुसी आखो कुल्लू ना अली, सारे दे सारे अली इन। कायनात दी खुशियां हजूर दे चेहरे ते आईया। सरकार मुस्कुरा के फरमाया सदके जावा तेरे सवाल तो, लोगा तो एक अली नहीं पचदा, तो सारे अली आखो। हाथ मौला दी दरी ते लगन भाई, हाथ ऊंचे करके या अली इब्न अबी तालिब। फरमा रहे हैं साढ़े, अच्छा भाई नारा मारे है, वो पीछे बुजुर्गां भी नारा मारे, पीछे 10-12 बंदे ऐसे जिन्होंने जवाब ही नहीं दिता। मौला दी कसम है, हाथ उठा के नारा मारना एक गदीर दी सुन्नत है। अलामा डॉक्टर तहरुल कादरी ते बंदियां सवाल किया, उन्हें कि जी शिया मौला दा नारा मार देन, बड़ा हाथ उत्ते करके नारा मार देन, असी भी नारा मरेंदे हाथ नहीं चेंदे, मरेंदे हाँ नारा। उन्हें इतना खूबसूरत जवाब दिता, अज 15 रजब आन दे साल तुसी अज दे दिन तक वाह वाह करो, डॉक्टर साहब दे जुमले दी कीमत पूरी नहीं होंदी। उन्होंने मुस्कुरा के फरमाया तुसी हाथ किवें चाहो, जुमला सुनना तू ना, तुसी हद किवें चाहो ते ओ किवें ना चाहन। बंदे पूछा किबला वजह की है, अल्लामा साहब फरमाया तुहाडा इमाम इंज बने, उन्हां दा इमाम इंज बने। हाथ ऊंचे करके गदीरी नारा हैदरी। फरमा रहे साढ़े घर च पहला भी मुहम्मद, बोलो आखिरी भी मुहम्मद, दरम्यान वाला भी मोहम्मद। कौन मोहम्मद के जिंदे कदमा ते हाथ रख के अली जैसा बादशाह फखर महसूस करे। एक अंग्रेज राइटर हैं लंदन दे अंदर और आंदे ब्रायन उन्हां दा नाम है, तो जो है उन्हें इज्जत मुस्तफा ते बावजी किताब लिखी। किताब विच पहला जुमला उन्हें ऐसा लिखिया, ये जुमला मैं पहुंचा लिया तो मेरे हिस्से की मजलिस हो जासी, बाकी मजलिस तुम इजाफे सुन सो। उन्हें आख्या जी मोहम्मद अरबी ने दीन इस्लाम में ऐसा किरदार पेश कर दिया कि माल लूट लूट कर खाने वाले ज़कात अदा करने लगे। बात मैं कर गया, जिन समझ आई है मैं बाबा जी दुआ ही दे सकता। माल लूट लूट कर खाने वाले ज़कात अदा करने लगे। अगे वो लिखता है सरकार ने ऐसा किरदार पेश कर दिया, जो मुतकब्बिर थे वो सजदा करने लगे। अगे वो लिखता है सरकार ने ऐसा किरदार पेश कर दिया, जो बेटियों को जिंदा दरगोर करते थे वो बेटियों की हिफाजत करने लगे। अरब च मामूल बन चुके हैं ना, बुजुर्ग ज्यादा बैठे भाई बेटी जम पवे किसी के घर जिंदा दफन क्यों कर दे जिंदा दफन, कल नू कोई साडी कमजोरी ना बन जाए, कल नू कोई साडा जवाई ना बने। मौला दी कसम है जुमला इतना वड्डा है, रात तक वाह वाह करो, जुमले दी कीमत पूरी नहीं होती। मेरे बुजुर्ग बैठे हैं, जवान भाई बैठे हैं, जो देसो मैं मुहब्बत समझ के कबूल करे सा। जुमला पढ़ना नहीं, थोड़े दिलों ते नक्श करना है। जेड़े बंदे धियां नू जिंदा दफन करदे हैं ना, ऐसे मुआशरे च मुहम्मद ऐसा किरदार पेश कर दिता, बंदियां मुहम्मद नू जवाई बनावन वास्ते धियां दियां उमरां दा ही एहसास नहीं कीता। जेड़ा हाथ बुलंद है मौला दी गरी तो मस होवे, मैं दुआ दे रहा।
سرکار نال رشتہ داری کرن واسطے چلو میں بات نو مزید کھولاں تاکہ ہر بندہ دعا کر کے جاوے. اصل محمد عربی نال بندے رشتہ داری تاں کرنا چاہتے ہیں بندے اصل شاہ بننا چاہتے ہیں. بیٹھے ٹر گئے مغالطہ لگ گیا نا, غلط فہمی لگ گئی بھئی سرکار دے گھر ساڑی دھیاں بہنے تے سرکار تے بھی درود ہے تے نال ایک جملے چ میں دسن لگا بھی یہ درود والے کیڑے تے بارود والے کیڑے. وہ جدو مغالطہ لگ گیا غلط فہمی لگ گئی بندیاں سمجھ لیا بھئی پیران دا گھر بھی درود والا ہے تے نال ساڈا بھی درود والا ہے. ہویا کیا حجاب بے قدرت طغیانیاں پیدا ہوئیاں. ہن بھائیاں دعا نہ دیتی میں نرمان لگ سی. سرکار فرمایا میں تواڈی میں ہن غلط فہمی دور کر دیاں. اللہ دا آواز ہے محمد جی پالنے والا فرمائے گھر جا کے ایک اور گھر بنا. کیڑا گھر جس نو چادر تطہیر آد. میرا خیال ہے شیعہ سنی دا کوئی گھر ایسا نہیں جتے حدیث کی ساتھ تلاوت نہ ہوندی ہو. سرکار ٹورے گھر والے پاسے پہلا قدم کلی رحمت دا گھر چایا. کیا ڈٹھا بیٹی گھر چ موجود ہے, سیدہ بی بی گھر چ موجود ہے, مگر سرکار چادر پھیلا کے مولا فرمائے بطول تو ٹھہر جا. بی بی گھر چ پہلے فرمائے علی تو پہلے چادر دے تلے آ, حسن تو چادر دے تلے آ, حسین تو چادر دے تلے آ. عزت بطول دا اس تو وڈا تن کیڑا جملہ سناواں. حق بندائی بی بی گھر چ پہلے بی بی نو بلا مینا. بی بی نو پہلے نہیں بلایا, آخر تے بلایا. آخر تے تاں بلایا چونکہ اللہ چاہندا آئے چارے بے کے بطول دا انتظار کرن, بطول بے کے نہ دا انتظار نہ کر. جس کا علی انتظار کرے, جس کا حسن انتظار کرے, جس کا حسین انتظار کرے, اس نو بھی بطول آدھے. زیر کساؤ میں کائنات قربان کر دے وہاں. اے زیر کسا 5 تن چادر تلے اکٹھے. جبرائیل حاضر ہو گیا تے آسمان والے پاسے وے کیا یا رب ومن تحت الکسا. اللہ چادر تلے کون ہیں جن میری مجلس دی پہلی حدیث یاد ہے. پہلے کدی روز آ رہا ہے کدی جو روز جا رہا ہے. آج پوچھ رہے اللہ چادر تلے کون ہیں. جبرائیل پوچھیا تے سانو پتہ لگ گیا وجہ دا 5 کٹھے ہو جاویں. جبرائیل میں نہیں پتہ لگدا انہاں محمد کون ہے, علی کون, حسن کون. بسم اللہ حیدری. 5 تن کٹھے. جبرائیل پوچھیا یا رب ومن تحت الکسا, اللہ چادر تلے بان والے ہیں کون. باہر گلی چو کوئی چاچا بھتریا جا رہے ہوئے, بزرگ ہوئے نال چھوٹا بھتیجا ہوئے, کوئی بندہ وڈے نو پوچھے بچہ تیرا کے لگدا ہے, وہ اے نہ آکسی بے میں اندہ چاچا نہ آکسی اے میرا بھتیجا ہے. انہیں گل ہے نا, تعارف ہمیشہ وڈے تو ہوندہ ہے. جدو جبرائیل پوچھے اللہ کون ہے, اللہ اے نہیں آکھیا ایک میرا نبی ہے. میں نتیجہ جناب تک پہنچاون لگا. اے نہیں آکھیا ایک میرا نبی ہے, ایک کندی دھی ہے, ایک کندہ وسیع ہے, 2 نواسن. اے بھی نہیں آکھیا ایک میرا ولی ہے, ایک کندہ سردار ہے, ایک کندی زوجہ ہے, 2 اندے پترن. اے بھی نہیں آکھیا 2 جنت دے سردارن, ایک کندہ دی ماں ہے, ایک نانا ہے, ایک بابا ہے. او میں کائنات قربان کر دے وہاں تعارف کروایا تو اللہ دا آواز آیا ہم فاطمہ تو. سرنہ ہلے بے زبان ہلے ہم فاطمہ تو ابوہا بالوہا وبلوہا. فرمائے ایک میری کنیز ہے, ایک اندہ وارث ہے, ایک اندہ بابا ہے, 2 اندے پوترنا. تعارف سیداتو کروا کے مرکز سیدانو بڑھا کے اللہ نے گل واضح کر دیتی بھئی رسول دے رشتہ دارہ تے درود نہیں, بطول دے رشتہ دارہ تے درود. بسم اللہ سرکار. درود نبی دے رشتہ دارہ تے نہیں. بسم اللہ. اللہم صلی علی محمد. درود نبی دے رشتہ دارہ تے نہیں ہے, درود بطول دے رشتہ دار.
درود بچاون والے حسین دیاں بہناں جنگلاں چ رل کے مر گئے. بچ گیا دین، بچ گیا اسلام، بچ گئی شریعت، بچ گئی ولایت. دین بچاون والے حسین دیاں بہناں جنگلاں چ رل کے مر گئے. کیونکہ دہاڑا رومن دا ہے، بانیان دا بھی حکم ہے جو مصائب دی 170 زیادہ ہوئے. اتنی عزت دا مالک علی پتر دا کفن کوئی نہیں. دھی دی بولو. بزرگ پڑھ دے ہوندے ہیں وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا. بڑے ہی کم ظرف ہے وہ بندہ جڑا عزادار دی آمد تے شک کردا ہے. یقیناً جڑا اس موسم وچ گھروں چل کے آ گیا ہے، شیعہ تے باویں سنی ہے، یقیناً بی بی نو رومن واسطے آیا ہے. وقت سجاد نے، اور آج تاں دہاڑا ہی ایسا ہے کسے ذاکر دے پڑھن دی لوڑ ہی نہیں. آج تاں ہر مومن دا دل قبر عالیہ ہے. وقت سجاد نے، اگلی صدر تے تواڈی بے وس ہے نکل ویسی. وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، کیڑا وقت نام زینب کا جو لوگوں نے پکارا ہو. بسم اللہ بسم اللہ بھلا ہوئے جی دی ہے نکل. میں نوکرہ بابا جی بسم اللہ کرا. انہیں حق بندا ہے بی بی دے دردہ تے رومن دا. بڑی روحانیت علی مجلس سے میرا دل مندہ ہے معصوم دی آمد دے. وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا. تھوڑی ہے نکلی ہے سینہ کی نوک پر رو پڑے. پھر مولا حسین کیوں، پھر سکینہ کو کسی شخص نے مارا ہے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. حوصلے نال مولا تھوڑی ہے قبول فرما. او میں کائنات قربان کر دے ماں. ساؤنڈ والے بھائی تھوڑا میک دا آواز کھول دینا. 12 محرم دیاں آئیاں بازار کوفہ چلی دیاں دھیاں. میرے بزرگ بیٹھے ہو پرانے عزاداروں، میں ایک طالب علم ہوں. میں کیڑی شیطان سناونی ہے ماواں دیاں جھولیاں چ مصائب سن دے آئے ہو. 17 تائیں رل دیاں رہیاں بازار کوفہ اچ. اور میری سین تے سوال ہویا بی بی اے دسو تو ڈھیر تکلیف کیڑی جاتے ہوئی ہے. سین فرمائے ڈھیر تکلیف شام اچ. بی بی ڈھیر ستایا کنا، فرمائے شام والیاں. بی بی ڈھیر ماریا کنا، فرمائے شام والیاں. اس جملے تو بعد من لگ دے جو مجلس دا ماحول ہی تبدیل ہوئے سی. بی بی ڈھیر ماریا تو شام والیاں، بی بی ڈھیر ستایا تو شام والیاں، بی بی ڈھیر تکلیف تو شام میں چوئیے. تے بد دعا تو سکوف والیاں نو کیوں کی تھیے. اکھا وسیاں میری سین دیاں بندہ کیڑے جنی ہائے نہ نکلے. سین رو کے فرمایا کوفہ والیاں نو بد دعا تاں کی تھیے شام میں کوئی جان بہا. جن سمجھ آئی ہوں دی ہائے نکلی ہے کوئی نہ جان بہا. کوفہ والے سارے جان بہائے نے وہ بی بی ہے جن وہڑے چپرن نہ والنا. بسم اللہ بسم اللہ بسم اللہ ہے کر کے رومنا سنت سجاد. اور کوفہ دا او بازار ہے جتے سب تو اوکھی ہوئیں نلی دیاں دیاں. اور میں کائنات قربان کر دے. علامہ ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب جملہ پڑھیا بھئی کوفہ دا بازار او بازار ہے جتھے علی دی دھی منہ تے ماتم کر کے آکھیا اللہ آج شالا زینب مر گئی ہوئے، آج شالا علی دی دھی جیندی نہ ہوئے. جنہ دا تاریخ نال پیارے 17 تائیں رل دیاں رہیاں بازار کوفہ. 27 محرم دا دن نہیں جنہ شام دے باہروں کھلیاں. میرا پڑھنا سوکھا توڑا سننا سوکھا. علی دیاں دھیاں شام دے باہروں امام سجاد نے اس کمینے نال گل کی تھی. سمجھو تو زندگی دا بزرگ رومن ہے، نہ سمجھو تو ملنگ جی گل ہی کوئی نہیں. شام دے باہروں مولا سجاد فرمائے او کمینے ہو
اگر ترے دی سن شام دے بارویں ہی کھلار نہ آوے او تا چاون دے وا جڑے بھج دے گھوڑے تو جھن میرا مولا فرمایا او تا چاون دے وا جڑے ترے ترے دین دے تسیا جتنے سادات بیٹھے ہو توڑے قدمہ تے ہاتھ لگ کے میں جملہ پڑھن لگا لفظ اوکھا ہے دل دکھے تو من معاف کر دوئے مولا فرمایا ترے دن ہو گئے ہن سن بازار چٹورو سن ٹورندے کیوں نے کتے ناچ ناچ گیا دے نجے رکو اجے بازار سجے نہیں بڑا امیر ہے یار بڑے نواب ہے بھائی جدی ہے نہیں نکلی اجے شرابہ نہیں آئیاں اجے بازار سجے نہیں اجے کمینہ شکار تو نہیں ہٹیا کوئی جیڑا غریب ہوئے کسی دی منت نہیں کردہ میں سارے مجمع کے سید ہو کے منت کر رہے ہیں مولا دی قسم انتازہ داری بڑی ہے گلی گلی مجلس ہے جا جا مجلس ہے مگر میں تو نپیل کر رہے ہیں سارا سال تسی مرضی نال ازاداری کر رہے ہیں لیکن تواڈی زندگی ہے جدوں بھی دو سفر دا دن آوے نا دو سفر دا تسی علم دی چھان تلے جا کے سینے تے ہاتھ رکھ کے ایک واری ضرور آکھنا ہے ہائے زینب ہائے شام ذرا سارے آنکھوں میرے نال ایک واری ہائے زینب ہائے شام کرو سوال سیدادہ زاداری تے سارا سال کر دیا دو سفر نو اتنی تائید نال کیوں پیا دے غازی دے علم دی قسم دو سفر او دہاڑے جدوں بی بی دا پہلا قدم بازار شام چا جتھے رو رو کے آدھی ہے غازی ہون 10 مہینہ بدماشاں جی میں ٹرنا اور میں تو نہ ایک جملے جو دساں کسے دی میرا دل حسرت نہ رہ جاوے چونکہ بی بی دا دن نے کسے مومن دی حسرت نہ رہ جاوے کوئی آنکھ ایسی نہ ہوئے جس دا وضو نہ ہو سکے ایک جملے چ میں تو اندسن لگا بی بی پاک بازار ٹورے کیویں تقریباً زیادہ تو زیادہ 20 یا 22-23 منٹ ہوئے اسے میں مجلس پڑھ دیاں لیکن ہر چہرے تے میری نگاہ ہے کوئی بندہ بھی تھوڑی دیر واسطے ایک حالت بہ نہیں سکتا فطرت ہے نا تھوڑی دیر بعد بندہ پہلو تبدیل کردا ہے یعنی کوئی سجے پہلو تے بیٹھا ہی تو ہنو کھبے پہلو تے کوئی ہاتھ دی ٹیک تے بیٹھا ہی تو ہنو کان دی ٹیک تے بیٹھا ہے ہائے بی بی ماری وجہ تیرا بازار وجن نہیں بھولنا حقی میں مڑنا اس لفظ تو بعد میں لگے پڑھن دی لوڑ نہ پوے تھوڑی دیر تو سب کتنے پہلو تبدیل کیتے ہیں بی بی دا پہلا قدم بازار شام میں چایا دعا قدم چاوین تائیں علی دی دھینو 15 آذانہ مل گئے میں بسم اللہ کرا یا ماں حسین دی بھائی توڑے تیرازی ہو گئے دعا قدم چاوین تائیں علی دی دھینو 3 دن ہو گئے اور سارے جان دے ہو پرانے ازادار بیٹھے ہو بازار شام میں ہر بی بی دے ہاتھ ویکھنا میرے علیہ پاس پسے گردن بدے ہویاں مگر 2 بی بی ایسی ہیں جڑیاں ہر بی بی تو زیادہ زخمی ہویاں کرو سوال کیڑیاں 2 بی بیاں امتیاں وچوں او بی بی جڑی قرآن وچوں کلام کر دیئے متکلمہ بالقرآن سین جگر سنبھالی میں لفظ آکھا لگا تے سیزادیاں وچوں علی اصغر دی زخمی کرنا لی بھین معصومہ ہون میرے تے کرو سوال پتھر لگے ساریاں نو یہ 2 بی بیاں ڈھیر کیوں زخمی ہویاں یہ 2 بی بیاں ڈھیر زخمی تاں ہویاں بازار ہر بی بی سر جھکا کے پتھر جھلے انہاں 2 بی بیاں سر چاہ کے پتھر چھتا دے عورتاں نو آدیا نہ مارو موبائل والی زہرا دیا بھی میں بسم اللہ کرا یار ایڈا سونا مولا نو رونا لے اتنی روحانیت ماں حسین دی راضی ہوئے پہ نہ مارو اے علی دیاں دھیاں اور متکلم بالقرآن سین میں جو توڑے سامنے ممبر تے کھلوتا کوئی میں نس کے نہیں آیا حوصلے نال آیا سارے شیعہ سنی برا بیٹھے ہو
فطرت مجلس پڑھدیاں بندہ تھک ویندا اے پڑھدیاں کئی ویلے تھکداں تا سجے پیر تے زور ہے، پھر تھکداں تا کھبے پیر تے زور ہے، اسی اجے بھی نہ روئیے۔ واہ فضا علماء لکھ دین بھاویں 95 گھنٹے کھڑی رہی ہے، تینوں سمجھ ہی نہیں آئی تو بھاویں 40 گھنٹے کھڑی رہی ہے، پورے نروار وچ بڑھری فضا عالیہ بی بی دے اگوں نہ سجا پیر زمین تو جایا، نہ کھبا پیر چاہے۔ کیوں نہیں چاہے بی بی قدم کیوں نہیں چاہے؟ متا کسے ظالم دی پلیت نگاہ بی بی دے قدم دے نہ پہ جا۔ اور اے مہینہ 1.5 مہینہ پہلے میں آیا، میں آپ ان آنکھاں نال ویکھ آیا شام دے، جتنے زوار شام دے بیٹھے ہو ذرا ہاتھ کھڑا کرو مجلس سے، الحمدللہ ڈھیر سارے بیٹھے ہو باجی تسا میری گل دی گواہی دینی ہے۔ کیڑی حالت تے دربار شام دی؟ اے سامنے اتے یزید دا تخت ہے، اے او جا جتھے علی دیاں دھیاں کھلوتیاں رہی، تے اینج سجے پاسے ویکھو نا جس طرح بارگاہ مسجد بنو امیہ دے اندر ہی سجے پاسے ویکھو تے چھوٹا جے مزار بنیا ہو یحییٰ نبی دی قبر ہے۔ تو انہاں اپنے بزرگان دی گل سنا رہے ہیں، وعدن آئی تو 10-12 سال پہلے اسی گئے ہیں، 7 دن شام میں رہے ہیں، کسے بندے نہیں پوچھیا فلاں دربار کتھے، فلاں بازار کتھے، فلاں شے کتھوں لبسی، پیا دن جیڑا جوان بچہ بزرگان دا ہکو سوال کردا، وہ ساڑے واسطے مصائب ہوندا، جیڑا ہوندا ہکو سوال کر کے دا دسے نو کیڑی جائے جتھے علی دی دی کھلوتی رہی۔ جیسا ماحول ہے تساں اگلی گل برداشت نہیں کرنی۔ پیا دن ہر کسے پوچھیا مولا توڑیاں سو قبول فرماوے، ہر کسے پوچھیا کیڑی جائے جتھے علی دی دی کھلوتی رہی ہے۔ پیا دن ایک مومنہ مائی میرے قریب آئی، اسا کہے 10 یحییٰ نبی دی قبر کتھے؟ میں کہ ماں سامنے یحییٰ نبی دی قبر ہے۔ اس مومنہ مائی اپنے قافلے لینو آکھیا قافلے آلے میرے نال آؤ، میں نبی نال گل کر رہی ہے۔ اس نبی نال گل کی تھی تے بان شام اچ کربلا گئی، نبی دی قبر تے آئیے تے قبر تے متھا مار کے پیا دیئے ہی کو گل پوچھن آئیاں تو ستاری ہے زینب کھلوتی رہی۔ انہیں حق بی بی دے پرسے دا او کھلوتی رہی ہے جندے پارے دار دا نام عباس ہے، او کھلوتی رہی ہے جندہ 18-16 بیراواں قدی کوئی نہ ڈٹھا۔ بس تھوڑی محبت نو میں زیادہ نازماواں، جڑا بائی نے حکم دیتا ہے میں بی بی دے موئزے دی 1 سطر پیا پڑھ دا، صاحب کتاب صاحب مقتلہ دن جی میں کمینہ تخت آیا ہے، اللہ دی لعنت ہوئے اس تے بے شمار، اتنا نشے وچ ہائی 3 دفعہ منہ دے بھار زمین تے آیا ہے، ہاتھ تے فہرست آئی اتے لکھی حسین ابن علی۔ کوئی اور جگہ ہوندی تو شاید میں گل سمجھا کے کردہ ایتھے اشارہ کرنا ہے، ہائے تساں سمجھ کے آپ کرنی ہے، این فہرست چاہ کے دربار چچا بول کے آدھے حسین مرا چھوڑے ہے۔ مولا دی قسم حسین دا نام آیا، مسلمان چپ کر گئے، عیسائیاں پٹنا شروع کیتا، ایک بے دا موڑا ہلا کے آدھن یار دعا منگو شاءاللہ یو حسین نہ ہوئے۔ چونکہ چٹیاں داڑیاں لے بزرگ زیادہ بیٹھے ہو، میں توڑے واسطے لفظ پیا پڑھ دا، جنہاں یہ گل کی تیسنا ایک ضعیف جا عیسائی اٹھے ہے، پیادہ میں بڑے مان نہ لادا اے او حسین نہیں، پیادہ تو کہ میں اتنے مان نہ لادا ہے جنہاں دیا گھران دے چھتاں پہ علم لگے ہوئے ہیں، دوے دا موڑا ہلا کے آدھے او حسین کیویں ہو سکتا ہے، جاندہ نہیں اندے بیرادہ نہ عباس نہ اندہ دیکھ مان اللہ بیرا ہے جہنہ نام عباس ہے، ایک بین وادن یزید نال گل کرو حسین دی مان دا نام پوچھو، اے آدھے باویں وہ حسین ہوئے نا میں صدی مان دا نام نہیں پوچھ دا، آدھے مان دا نام کیوں نہیں میں پوچھ دا، جھنک دے کے آدھے ویدہ نہیں پیا وہ علی دیا دھیان بندے شراباں پہ پی
لکھ میری آنکھاں تخت دے سامنے آ گئے جڑی دعا تھوڑی زندگی وچ قبول نہ ہوئی ہوئے او تساں ناظم ممبر صاحب ذہن وچ رکھنی ہے تے میں تانوں بی بی دا معجزہ سناواں تخت دے سامنے آ کے پیا دن غریب نو کتھا مرائی آدھے کربلا یاد نہیں دا وطن کیڑا ہا ظالم آدھے وطن مدینہ یاد غریب نو جو کربلا مرائی ہوئی دا جرم کیڑا ہا غالم تخت بے کیا دیں گا جرم آئی حسین نماز نہیں پڑھدا تسا ہے کی پیے نماز علیحدہ مجلے میں کربلا دے سر پرواز شروع کی پیے غریب حسین دا سر اٹھے آئے جتے آلیہ جے بھیڑ کھلی آئے بھیڑ دے کمل مولا کیا دے جے میں باغی سڑی منا تو شان کیوں آئے ہائے کر کے یار ہائے کر کے رونا سنت سجا دے جے میں باغی سڑی ہونا تیری جتی شام نائی ہویا جنہیں فضا دی کان مگر کھلی ہویا کان تے متھا مار گیا دی اما ہٹ جا میرے بھرا دی نماز پہ لک دی ہے اما ہٹ جا میرے قاسم نے ٹکرے غازی دے بازو آن محمد الہنا پیا لک دے بھرے درباری چا جناب فضا ہٹ گئے یا علی دی غیرت کرنا شروع کیتا ہے جنہیں عیسائیاں ڈٹھا چٹیاں داڑیاں تے ماتم کیتا ہے ایک بیدہ موڈا ہلا کیا دن بی بیوے پیٹر دیئے جنہیں مبہلے چگارات انہیں حق کے بھائی انہیں حق کے بی بی آلیہ میں نوکراں انہیں پیٹر دیئے میں نوکراں بے زوار لکھ وری آکھا انہیں مبہلے چہسن دی ماں ٹری آئی تاخ دے سامنے آ کے میری سین نے جڑی اندو گلہ کی تھی انشاءاللہ پڑھلما توڑے ذہن جا مل جاوے تاخ دے سامنے آ کیا دیا میرا بیرا نمازی ہے تو باغی پیا سڑے میں ایک کمینہ دے اگر تیرا بیرا نمازی ہے دربارج کوئی گواہ لیا گواہ ماندہ نام آئے پاسے نلو چوتھے امام دی رات ود پئیے ہولے ہولے وین پیانے اممہ اے لوگن جنہ مدینے تیری ماں دے گواہ جو دلا ان ہائے نکلنی چاہی دی ہے بی بی دی غربت بی بی آدھی سجا تو رات روک لے گواہ ایسا پیش کرے نیا میں شام دیا دیوارہ تو لکھ جاواں حقل مار کیا دیئے جلدی کر دربار شمر نے بلا لے قاتل تو پوچھ لے جدا مرے ناری ہے میرا بھران ایمان پیا پڑنا جتنے سید بیٹھے میں لفظ نافی پیا لگنا شمر نچدا بھی آیا ہے تانے مرے نایا دربار چاہ کیا دا میں نہیں جانگا جدا مرے ناریاں حسین نو دے بھار ستا پیا میری سین جلال آیا اچھا وین کر گیا دیئے کوئی گل میں خنجر تو پوچھ رہے نہیں بی بی آدھی آج خنجر نہ بولے تو میں شام کیوں آئی ہوں تسی تا شیعہ سنی بیٹھے ہو دربار جوان بھج پہ عیسائی عورتاں بھج پیا ایک بیدہ موڈا ہلا کیا دیا نا جو خنجر بولنے تے علی دی بھی بلانے ہون تو ہائے نہ کرے تو جان شام علی سین جانے جڑے لے دربار تشتری تے خنجر رکھیا کمینہ دے پوچھ دے جو لوہا بولے نہیں بابے دے جلال چاہ کیا دیے خنجر بول میرے بھیرا دا کیڑا جھرنا خنجر پرواز کیتا ہے آلیہ دے سارے پہ آ گیا دا میں چل گاریاں غریب نماز پڑھتا ایک لکی جائی بھی آئی سارا پرسا لو ایک لکی جائی بھی آئی جڑی خنجر ہاتھ پہنی آئی نکے نکے ہاتھ بان کے آ بھی آئی ہاتھ کاٹ میرے پیو دیا ہاتھ کاٹ میرے پیو دیا روتی ایک دو اعلانات سماعت فرما لیں 9 فروری 28 رجب پنڈ سب خان
ایک مجلس اعزاء ہو رہی ہے جس میں علامہ حسین مقدسی صاحب، ذاکر سید مشتاق حسین شاہ صاحب، ذاکر سید منظور حسین شاہ صاحب آف کوٹ ادو، ذاکر سید سجاد شاہ شماری علیہ اور ذاکر اظہر خان بلوچ صاحب اور مولانا عاشق حسین ناصر صاحب مجلس اعزاء سے خطاب فرمائیں گے۔ مجلس سے پہلے جلوس برآمد ہوگا جو کہ صبح ٹھیک 9 بجے برآمد ہوگا۔ یہ مجلس اعزاء 9 فروری 28 رجب پنڈ سب خان میں ہوگی۔ روتی آنکھوں سے دعا کریں جن ماتمی عزاداروں نے مجھے دعا کا کہا ہے، خصوصاً بھاگ کے مسیح کربلا اس دربار کے خادم قمر چچا کی اہلیہ بیمار ہیں، ان کو اللہ کی ذات بیمار کربلا مسیح کربلا کے صدقے میں صحت و سلامتی عطا فرمائے۔ اب آپ کے سامنے ذاکر سید محمد حسین شاہ صاحب مجلس اعزاء سے خطاب فرمائیں گے، ان کے بعد علامہ علی حسین مجلس اعزاء سے خطاب فرمائیں گے۔ ذاکر سید علی حسین